علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک ادا پکھا چلا دے، گرمی لگنے دی پکھا چلا دے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی والصلاة والسلام علی عباده الذین اصطفیٰ۔ اور آواز کھول دے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یوم نحشر المتقین الی الرحمن وفدا ونسوق المجرمین الی جہنم وردا۔ ہر اسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، تمجیدات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء، محبوب خدا، صدر العلا، شمس الضحیٰ، والی بطحا، آمینہ دلال، بیکر حسن و جمال، صاحب شرف و کمال، صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ رب العزت کا ایک بہت ہی بڑا احسان ہے، وہ دا فضل ہے، وہ دی رحمت ہے کہ جس مالک نے سانو سارے اس مسجد دی اندر دینی پروگرام دی اندر شامل ہون دا شرف عطا فرمایا ہے، اور جتنے تسی احباب تشریف فرماؤ، اللہ تواڈے سبنا دا اس مسجد دی اندر بیٹھنا اپنے دربار دی اندر قبول فرمائے، اور جتنے بھی اس مسجد انتظامیہ، نمازی اور طالب علم نے، اللہ انہاں دیاں محنتاں نو قبول فرمائے۔ ساؤنڈ دی آواز بہترین ہے، ہن نہ چھیڑیا جی مہربانی۔ اور دعاواں دے مستحق بھائی محمد موسیٰ اوڈ صاحب، عبدالشکور اوڈ صاحب، جان محمد اوڈ صاحب، جنہاں نے یہ پروگرام دا انعقاد کیتا ہے، اللہ انہاں جوانہ دی عمر اندر برکتاں عطا فرمائے۔
اللہ انہاں دے کاروبار دے اندر برکتاں عطا فرما دے۔ دوستو اور ساتھیوں، میرے بڑے ہی پیارے عزت دے لائق محمد اسلم اوڑ صاحب، عنوان انہوں نے مینوں فکر آخرت دا دیتا ہے، اس سے ہی عنوان تے میں گفتگو کراں گا۔ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ دے سامنے متقی لوگ بھی گروہ در گروہ اکٹھے ہو کے آ جان گے، اور دوسری طرف مجرم بھی آ جان گے، تے جڑے جنتی لوگ متقی لوگ نے رب دی رحمت دے نال جنت دے حقدار بن جان گے۔ جنہاں نے دنیا دے اندر اپنے پیپر حل کیتے اور دنیا دے اتے آخرت دی تیاری کی تھی، انہوں نے اللہ جنت دا داخلہ نصیب فرمائے گا۔ او بد نصیب جڑے دنیا تے آ کے اپنے رب نو بھول گئے، اپنے رب دا در چھڑ دیتا، اپنے رب دی نافرمانی کیتی، قیامت دے دن انہاں نو جہنم رسید کر دیتا جائے گا۔ دعا کرو اللہ منو توانو بھی آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اپنے قرآن دے اندر منو توانو دس رہے کائنات والے ہو، کل واسطے ضرور تسا تیاری کرنی ہے، مطلب آخرت دی تیاری کرنی ہے۔ اللہ نے 28ویں سپارے سورہ حشر آخری رکوع دی پہلی آیت دے اندر سمجھایا ہے۔ اور رب دا قرآن سنو، میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد، جنہوں میرے نبی نال پیارے کہہ دے صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَأَنسَاهُمْ أَنفُسَهُمْ أُولَئِكَ هُمُ الفاسقون۔ لا يستوي أصحاب النار وأصحاب الجنة، أصحاب الجنة هم الفائزون۔ اللہ فرماتے ہیں ایمان دا دعویٰ کرنے والے ہو، قیامت واسطے تساں ضرور تیاری کر کے آنی ہے۔ جدو تسی تیاری میرے کل کر کے آؤ گے، میں رب توانو دنیا تے بھی عزت دیواں گا، آخرت دے اندر بھی عزت مل جائے گی۔ تے میرا رب عبداللہ اوڈ مسجد دے او نمازی او لاہوری او، اللہ اپنے بندیاں نو اعلان کر کے کہہ رہا ہوندا جے، او میرے بندیو، اور جنہاں نے گناہ کیتے نے، جنہاں نے دنیا تے میریاں نافرمانیاں کیتیاں نے، اے باز آ جاؤ، میرے کولو ڈر جاؤ، میرے کولو ڈر جاؤ گے تے میں تانوں اپنے عرش دا سایہ عطا کراں گا۔ پچھلی رات دے ویلے رب اپنے بندیاں نو بلا رہے ہوندے نے، پچھلی رات دا ٹائم ہوندا بندیاں نو رب کہہ رہا ہوندا، پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، جنہوں رب نال پیار کہہ دے سبحان اللہ، اے رب بلا رہے اپنے بندیاں نو، پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، منگن والے کارن کھلا داتا دان دروازہ، اس سخی دا
دا چھڈ دروازہ جو گہراں ول جاوے بھائی اسلم صاحب اس سخی دا چھڈ دروازہ جو گہراں ول جاوے نام مراد رہے وچ دنیا کدی مراد نہ پاوے اللہ فرماندے نے کائنات والے ہو تسی میرے کول ڈر جایا جے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح بخاری تے مسلم دی حدیث ہے میرے مدنی کریم آقا فرماتے نے پہلے زمانے اندر ایک بندے نے ساری زندگی گناہ کیتے ساری زندگی انہیں نیکیاں کوئی نہیں کیتیاں ایدی موت دا ویلا قریب آ جاندہ ہے اے جدوں فوت ہون لگا تے اپنے پتروں نو کہندا ہے پتروں میری موت دا ویلا قریب آ گیا ہے پتروں میں ساری زندگی تواڈے واسطے کمائیاں کیتیاں نے پتروں میں ساری زندگی رب دیاں نافرمانیاں کیتیاں میرے پلے نیکیاں کوئی نہیں پتروں مینوں رب کولوں بڑا ڈر ہوندا ہے انج کرو جدوں میں مر جاواں مینوں تسی دفنانا کوئی نہیں مٹی دے اندر دفن نہ کریا جے میرے او پترو انج کریا جے جدوں میں مر جاواں میری لاش نو تسی جنگلاں دے اندر لے جایا جے اوتھے جا کے اگ لا کے تے تسی ساڑ دیا جے اللہ اللہ تے اوتھے جا کے جدوں میری سوا جسم دی بن جائے گی تے تسی میری سوا نو پانی دے اندر بہا دینا تے کچھ جڑی میرے جسم دی سوا ہے تے تسی ہواواں دے اندر اڑا دینا ہے پترو تسی مینوں قبر دے اندر دفن نہ کریا جے بابے نے نصیحتاں کر دتیاں نے ادھروں رب دا پیغام آ گیا ہے ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون فاذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون ادھروں بندے دی موت دا ویلا آ جاندا ہے بابا دنیا تو فوت ہو جاندا ہے عبداللہ اوڈ والے مسجد دی نمازی اور ویکھیا جے سنیا جے ایدے پتر اپنے باپ دی چارپائی دے قریب کھڑے نے اپنے ابے دی لاش نو جنگلاں دے اندر لے جاندے نے تھلے بھی لکڑاں نے تے اُتے بھی لکڑاں نے بابے دی لاش نو ساڑیا جاندا ہے ادھروں لاش سوا ہو جاندی ہے تے میرے مرشد پاک فرماتے نے ادھر اللہ ذوالجلال نے اپنے سارے فرشتیاں نو فرمایا فرشتیوں ویکھو کڈا کملا بندہ ہے ساری عمر نے میری نافرمانیاں کیتیاں ساری عمر میرے در تے کوئی نہیں آیا مرن دے ویلے بھی اپنے آپ نو ساڑ لیا سو ادھر جدے دی سوا بن جاندی ہے اللہ اپنے جناب سارے فرشتیاں نو اکٹھیاں کر کے فرماندے نے میرے او فرشتیوں ویکھیا جے میں ہن دوبارہ اینو زندہ کرن لگا وا رب نے دوبارہ آرڈر دے دیتا ہے ایدی سوا بھی اکٹھی ہو جاندی ہے ایدی لاش پھر دوبارہ کھڑی ہو جاندی ہے رب آندا بندیا اے کیوں غم کیتا ہی آندا عرشاں والیا میرے پلے میں کیاں کوئی نہیں سن عرشاں والیا میرے پلے گناہ ہی گناہ سن میں تیرے ڈر دی وجہ تو کم کیتا ہے تے میرا رب آندا اوے مرن دے ویلے بھی تیرے دل دی اندر ڈر آ گیا مرن دے ویلے بھی تو میرے کولوں ڈر گیا تے پھر میرا رب اعلان کردا سورہ رحمان تے رب آندا والے من خاف مقام ربہ جنتا جنوں قرآن دے نال پیار کہتے ہو سبحان اللہ اللہ فرماندے نے والے من خاف مقام ربہ جنتا فرمایا
जेड़ा बंदा मेरे कोल डर जांदा है, जेड़ा बंदा मेरे कोल डर जांदा है, मरन दे वेले भी कयामत दा दिन होएगा, किसे नूं एक जन्नत मिलेगी, नमाजी बंदे नूं एक जन्नत मिलेगी, रोजा रखन वाले बंदे नूं एक जन्नत मिलेगी, जेड़ा बंदा मस्जिद बनांदा एक जन्नत मिलेगी। पर जेड़ा बंदा मेरे कोलों डर जांदा है, अब्दुल्ला मस्जिद वाले हो, लाहौरी हो, रब कहंदा जेड़ा बंदा मेरे कोलों डर जांदा है, मैं उस बंदे नूं एक जन्नत नहीं बल्कि मैं रब दूआं जन्नतां दा क़यामत दे दिन हकदार बना छड़ांगा। दो जन्नत उस बंदे नूं मिल जाणगियां। मेरा रब की कहंदा, आजा मंग ले जो कुछ चाहना है, आजा मंग ले जो कुछ चाहना है, और तेरा रब क्यों शर्माना है, बुए गैरां दे क्यों जाना है, पढ़ो ला इलाहा। मेरे नबी ने फरमाया जिन्हें ला इलाहा इल्लल्लाह आखिरी बारी भी पढ़ लिया अल्लाह जन्नत दे देगा। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। रब बंदा मेरे मिलन दा लगदा कराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, चौकीदार भी कोई बैठाया नहीं। पढ़ो ला इलाहा इल्लल्लाह और खाली हाथ में चोली पर देवा, तेनों माल औलाद नजर देवा, तेरी हर मुश्किल कर हल देवा। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। तमन्ना होवे मेरे वल आवे अपने दिल दे हाल सुनाने दी, कोई लोड़ नहीं जुती पाने दी। पढ़ो ला इलाहा इल्लल्लाह, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह फरमांदे ने कमले अपने आप नूं साड़ ले आई ते मरन दे वेले भी तेरे दिल दे अंदर मेरा डर पैदा हो गया। अल्लाह फरमांदे ने फिर मैं ऐलान कर रहा हूं, कायनात वालिओ तुसी सारे गवाह हो जाओ, मैं रब ने इहदे सारे जिंदगी दे गुनाह माफ कर छड़े ने, मैं सारे जिंदगी दे गुनाह ही माफ कर छड़े ने। ओ कायनात वालिओ हाली भी नहीं जे समझे, आओ तुहानू मैं दसा मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सही तिरमिज़ी दी हदीस है जिल्द नंबर 2 में मेरे पाक पैगंबर फरमाते हैं अद्दुनिया सिजनुल मुमिन व जन्नतुल काफिर। आका फरमाते हैं जेड़ा मोमिन बंदा दुनिया दे वास्ते कैद खाना ते जेड़ा बंदा काफिर है रब ने उहदे वास्ते दुनिया जन्नत बना दी है। लेकिन मोमिन बंदे नूं क़यामत दे दिन अल्लाह आखिरत दे अंदर सब तो बेहतरीन इनाम अता फरमाएगा। ते मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद आका फरमाते हैं मेरे सहाबियो दुनिया अल्लाह ने आरजी बना दी है। इधर मेरे प्यारे पैगंबर दे सहाबी हजरत फरूक आजम रजी अल्लाह तआला अन्हु एक दफा दिल दे अंदर सोचते हैं आंदे ने यारो जेड़े नबी दा सा कलमा पढ़िया अज मैं ओदे घर दे अंदर जरूर जाना, मैं वेखां ते सही आमिना ते तुर्रे यतीम दे घर दे अंदर दुनिया दा समान किन्ना कुए, आमिना ते दुर्रे यतीम दे घर दे अंदर दुनिया दियां दौलतां किन्नियां ने। हजरत उमर दे ने टुरदियां टुरदियां मैं नबी पाक दे हुजरे दे अंदर चला गया, मैं जाके वेखिया ते हैरान ही रह जाना वा। मैं आखिया नबी पाक दे घर दे अंदर कोई दुनिया दा बड़ा समान होएगा, पर मैं वेंदिया ही रोन लग पैना वा। अल्लाह दे नबी जिस चटाई उत्ते लेटे ने आका लेटदे ने ते निशान पे जांदे ने।
تے میرے مرشد پاک جدو اٹھ دینے چٹائی دے نشان پہ گئے تے کمرے دی اندر میں ویکھیا اتھے سکا جے ایک مشکیزہ پہ ہے تے میرے مرشد پاک جدو اٹھ کے بے جم دینے حضرت عمر دینے سونیا تسی کیوں نہیں رب کو دعا کر دے اللہ تو انو دنیا دیا دولت میں عطا فرما دے گا تے میرے پیغمبر فرما دینے عمر میرا تے دنیا دینا تعلق کوئی نہیں میں دنیا بنا نہیں بلکہ آخرت سوارن واسطے آیا میں دنیا نل پیار نہیں کرنا آیا بلکہ میں تے اپنے رب نو منان واسطے آیا عمر گل سن لے میں آتے دنیا سیر نہ کوئی خود حضرت فرمایا دنیا رہن مثال ہے میں جی میں راہ وچ رکھ دا سایا سائے ہیٹھ لوے دم راہی ہو جائے بیر روانہ اس دم کا رنگ قد کوئی آکل اور طلب کرے سمیانا حضرت عمر بن دیا رہ جاندے میں آقا فرماندے نے عمر دنیا تے عارضی ہے ہمیشہ والی زندگی جڑی ہے وہ تے اللہ نے جنت والی بنائی ہے والآخرت خیر و ابقا ہمیشہ ہمیشہ رہنا ہے آخرت والی زندگی دے اندر رہنا ہے دنیا تے دل نہ لالوی دنیا تے ایویں اپنے آپ نو گمنڈ تے گمان نہ کر بوی تیرے تو پہلے کنے ایسے لوگ آئے جنہاں نے دعویٰ کیتا سی اسی 1000 سال تک دنیا تے روانگے پر عبداللہ اوڈ مسجد والے ہو وہ ہمیشہ دنیا تے نہیں رہے بلکہ دنیا تو چلے گیا میں آتے نو ایک نوجوان دا واقعہ سناوا اللہ ساٹھے جوانوں بھی سمجھتا فرما دے نوجوان ہارون الرشید وقت دا حکمران ہے ایتا پتر جوان منزل جوانیاں دینوں پہنچ جاندہ ہے 18 سال دی عمر ہے ایتر جوان ایک دن اپنے محل دی اندر داخل ہو جاندہ ہے وزیر بھی بیٹھے نے تے باپ بھی بیٹھا ہے تے گولوں دی گزر دے تے پاٹے جائنے کپڑے پائے میں عبداللہ اوڈ مسجد دیو نمازیوں تے ساتھیوں میری طرف دیکھے آجے اے نوجوان جڑ انہاں وزیران دے گولوں دی گزر دے تے سارے وزیران دے میں ہارون رشید تیرا پتر ہے جنہیں پاٹے جائے کپڑے پائے میں تو تے وقت دا حکمران ہے اپنے پتر نو چنگے بھی کپڑے نہیں لے کے دے سکتا ادھر باپ اپنے پتر نو بلند ہے اندہ پترا پری مجلس دے اندر پرے مجمع دے اندر تو تے میری بستی کروا دیتی ہے نوجوان جیڑا اپنے باپ دی گل سن ہے اندہ ابا جی گل کی ہے کی ہویا ہے فرمایا پترا ساری منوتاں نے دے رہے میں اور تو تے اپنے پتر نو کپڑے بھی نہیں پوا سکتا چنگے کپڑے بھی نہیں لے کے دے سکتا ساریاں دنیا دیا دولتاں تیرے کول میں اندہ ابا جی دنیا دی دولت نو کی کرنا ہے میں چنگے کپڑے کی پا کے کرنے نے جڑے چنگے کپڑے نے انہوں نے بھی میلیا ہو جانا ہے ہارون رشید اپنے پتر دے کول کھڑا ہے ایتر جڑا پتر ہے سارے وزیرانو آندہ ہے اوہ میرے باپ دے وزیرو ابا جی تسی بھی سن لو اینج محل دے دیوار دے کنارے دے اتے ایسا ایک پرندہ بیٹھا ہے اپنے ہاتھ دے اتے بلند ہے پرندہ اڑ کے سے نوجوان دی ہتھیلی تے آ جاندہ ہے آندہ ہے اڑ کے واپس اپنی جگہ تے اٹھے چلا جا پرندہ پھر اٹھ کے اٹھے چلا جاندہ ہے آندہ ہے ابا جی گل سن لو ایک وقت ہونا ہے کل من علیہ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ابا جی سارے جہان ختم ہو جانا ہے اتھے کوئی چیز نہیں رہ جانی ابا جی کیڑے محل دی گل کر دے ہو اے بادشاہی بھی تیرے کو ختم ہو جانی ہے اے بندے جہان
کری نہ گمان ہوئے سدا نہیں ہو رہنا اتھے کسے انسان ہوئے اور بڑے بڑے راجے موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ پل توڑیا ہرے برے باغ گئی ہو گیا ویران ہوئے بندے آ جہان اتے کری نہ گمان ہوئے اور تیرے جیسوں میں گئی اس دنیا تے آئے نی آن کے تے اُنہ اتھے ایش منائے نی موت جد آئی اٹھ پیشانو دائے نی قبران وچ پیا کسے جات نہ پائیا چٹھی اسمن و احمد سرور تے آئیا نوجوان اپنے اپنوں گل کرتا تے چلا جاندہ ہے بصر شہر دے اندر ٹر گیا ہے بصر شہر دے اندر ابو عامر نبی پر بصری بندہ رہندا ہے آندا میرے گھر دی دیوار ڈگ پیندی ہے میں سرا بازار اندر چلا گیا میں آکھیا جا کے مصری دا تے پتہ کرا اپنی دیوار سدھی کروانی ہے آندا میں بازار اندر جا کے دیکھیا اے سارے مزدور کھڑے میں انہاں مزدور اندر 18 سال دا جوان بھی ہے رب دا قرآن پڑھی جاندہ تے ذکر کیتی جاندہ وہ جوانوں تسی بھی انج دی زندگی گزارو ٹک ٹاک تے مصروف رہن والے ہو جوانوں اور یوٹیوب چینل تے جناب مصروف رہن والے ہو اور دنیا جہان دے ہو جوانوں اور تو انگریز دا امتی نہیں بلکہ میرے محمد عربی دا امتی ہے جدا کلمہ پڑھ کے اسا جنت دے اندر جانا ہے اے نوجوان قرآن پڑھی جاندہ ہے تے ذکر اذکار کری جاندہ ہے ابو عامر بصری رحمت اللہ علیہ فرماندے میں اور جوانا کام کرے گا کہ نہیں آندہ میں ضرور کام کرانگا اللہ اللہ آندہ کام کرنوا سے تیار ہو گیا ہے آندہ ابو عامر کل سن لے میری شرطہ میں جدو میں تیرا کام کرانگا اگر کام دے دوران نماز دا ٹائم ہو جائے اللہ دا حکم آ جائے رب دی توحید مؤذن بلند کر دے وے میں تیرا کم ہی چھڑ دے مانگا تے جے اگر جے میں شام نو جدو کم کر کے واپس کہتے اندر جاوانگا ابو عامر میں 2 درہم نہیں بلکہ 1 درہم لوانگا پاوے کام میں جنہ مرضی کرا ابو عامر آندے نے میں تیریاں 2 شرطہ منظور نے ابو عامر اس جوان نو لے کے اپنے کرتے اندر آ جاندہ ہے جوان ایسنا کام کرنا شروع کر دیندہ ہے ابو عامر بصری رحمت اللہ علیہ فرماندے میں کام کیا کہتے واپس چلا جانا جدو میں واپس چلا گیا شام دا ویلے تے میں کرتے اندر آ گیا میں آکے ویکھیا جوان نے 2 بندیاں دے برابر کام کیتا ہے جدو 2 بندیاں دے برابر کام کرتا ہے تے کلائی ہے اندے نے میرا بڑا ہی دل خوش ہو جاندہ ہے میں بڑا ہی راضی ہو جانا میں آکھیا جوانا تو محنت بڑی کیتی ہے اے 2 درہم تینوں دے رہا وا آندہ نہیں گل میں کیتی ہے میں 1 درہم لوانگا 1 درہم نہیں دے چلا جاندہ ہے ابو عامر بصری آندے میں پھر میری دوسری دفعہ دیوار ڈگ پئی تے میں آکھیا کام کروانے او صحیح جوان کولوں میں کرواواں گا ابو عامر بصری آندے میں پھر بازار اندر چلا گیا اسے جوان لبیا پر ملتا کوئی نہیں آکھیا ہوئے جوانوں ایتھے سونے چہرے والا جوان ہے جڑا رب دی عبادت کردا ہے قرآن پڑھدا ہے اج مینوں نظر نہیں آ رہا آندے نے ابو عامر 1 دن کم کردائی تے 7 دن رب دی عبادت کردائی ابو عامر آندے نے میں ہور خوش ہو جانا وا آکھیا کم کروانا تے اودے کول ہی کروانا ہے ابو عامر آندے نے پھر میں کچھ دنوں تو بعد گیا میں اسے جوان نو ویکھیا اسی جگہ تے بیٹھا آکھیا جوان
کام کرے گا کہ نہیں؟ آندا بالکل میں کراں گا، شرطاں میریاں وہ ہوئی نے۔ ابو عامر آندے نے مینوں تیریاں دوویں شرطاں منظور نے۔ گھر دے اندر لے آ جاندا ہے، ایسا کام کرن واسطے دسیا جاندا ہے۔ ابو عامر آندے نے میں کام دے نہیں گیا، میں گھروں باہر نہیں نکلیا، میں آکھیا جو ویکھنا ہے بندہ تے کلا پر دون دے برابر کم کردا ہے۔ ابو عامر آندے نے میں کمرے اندر لک جانا وا، انج دروازہ بند کر کے ایک سوراخ وچ میں ویکھ رہا وا، اے جوان پھٹے اتے چڑھدا ہے، مسالہ بناوندا ہے، اٹاں دے گارے واسطے گارا تیار کردا ہے، بنا کے اپنے کول رکھدا ہے۔ ابو عامر بصری آندے نے اگلی جدوں میں گل ویکھی حیران ہو گیا، عبداللہ اوڈ مسل والے ہو ادھر ابو عامر بصری آندے نے جدوں میں اپنی اکھاں نال ویکھ رہا گارا بنا کے تے اُتے پیندا اٹاں تے رورے اُڈ اُڈ کے تے کولا پئی آئی جاندے نے۔ اللہ اللہ، اٹاں تے رورے اُڈ اُڈ کے آپ ہی آ رہے ہیں۔ میں سمجھ گیا اے عام بندہ نہیں بلکہ خاص بندہ ہے، رب دا نیک بندہ ہے۔ ابو عامر بصری رحمت اللہ علیہ فرماندے نے شام دا ویلا ہو جاندا ہے، میں کہیا جوانا کنے تینوں پیسے چاہیے نے؟ آندا ایک کوئی درم لواں گا۔ ابو عامر بصری آندے نے ایک کوئی درم لیندا تے چلا جاندا ہے۔ پھر کچھ دن گزرے نے میرے دل دے اندر خیال آیا کیوں نہ جا کے میں جوان نو ملا۔ میں تلاش کرن واسطے نکلیا تے جدوں ویکھیا جوان ملدا کوئی نہیں۔ ابو عامر بصری رحمت اللہ علیہ فرماندے نے میں انہاں بازار دے ساتھیاں کولوں پوچھیا، اوے بازار دے ساتھیو، بازار دے ساتھیو، او جڑا جوان کم کردا ہے اج مینوں نظر کوئی نہیں آ رہا۔ کہن لگے ابو عامر او تے کنے دنوں کہنے جنگل دے اندر بیماری دی حالت اندر پیا ہے۔ ابو عامر آندے نے میں دوڑ کے چلا جانا، جوان بیٹھا تے لمحہ پیا ہے، ایسا ایک دن سرانہ بنایا ہے، نرم بسریاں تے سون والے ہو، نرم گدیاں تے آرام کرن والے ہو۔ اے جوان دی آخرت بھی ویکھی اجے ایک دا سرانہ انہیں رکھیا تے بیٹھا تے آرام کردا ہے پیا۔ ابو عامر بصری آندے نے میں اے سر جڑا اپنی جھولی اندر رکھے آئے، جھولی اندر رکھ کے میں آکھیا اوے جوانا کی تینوں ہو گیا ہے چنگا پلا سے؟ آندا ابو عامر ٹائم نہیں آ گیا، موت دا ویلا قریب آ گیا، کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ ومن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ جوان بیٹھا ہے، حضرت ابو عامر بصری رحمت اللہ علیہ فرماتے ہیں جوانا میرے تیرے تے بڑا ترس آیا، میں تلاش کردہ تیرے کول آیا تے چولی اندر سے رکھے آکھیا دس تیری کوئی نصیحت ہے وے تے میں پوری کر دیا۔ کہن لگا نصیحت اے وے اے قرآن وقت دا حکمران نو پہنچا دے تے آ ایک لوٹا پیا تے جڑا قبر کھٹے گا انہوں دے چھڑیا جے، ہو تے میرا کوئی مطالبہ یا وصیت نامہ نہیں، بس اینا کام کری۔ آکھیا جوانا تینوں کفن دفن دا انتظام کر کے نوا کفن نہ پہنا دئیے تے ابو عامر بصری نو کہن لگا نہیں اگر رب نے معاف کرنا ہویا تے انہاں کپڑے اچھی معاف کر دے گا۔ اللہ اللہ، کہن لگا ابو عامر نوا کفن نہ لے کے آیا جے، رب نے مینوں معاف کرنا ہویا تے انہاں کپڑے اندر ہی معاف کر دے گا۔ اللہ اللہ، حضرت ابو عامر بصری رحمت اللہ علیہ فرماندے نے جوان دی روح پرواز کر جاندی ہے تے میں اپنے او
اسی اس نوجوان دی گل جن نے مینوں ایک گل کہی سی جوان دی جدوں میں گل سننا وا تے مینوں فوراً حضرت سیدنا ابو بکر صدیق کہتے رضی اللہ تعالی عنہ دی مینوں وہ بات یاد آ گئی جدوں موت دا وقت قریب سی حضرت ابو بکر صدیق نے بھی اپنی بیٹی سیدہ عائشہ صدیقہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا انہاں نوں بھی یہ ہوئی کیا سی بیٹی رب نے معاف کرنا ہویا تے انہاں کپڑیاں چی معاف کر دے گا جے رب نے معاف نہ کرنا ہویا تے نویں کفن بھی کم نہیں چے آنے اللہ اللہ اے جوان دی موت دا ویلا قریب ہے روح پرواز کر جاندی ہے او ایتھوں ٹرن جنازے گھبرو آندے گل پین لباس فقیراں دا پٹڑے تحلیراں جسم دیاں بس رہ نشان شریراں دا ایتھے ککھے اڈن لکھاں پتیاں دے ایتھے مندہ حال وزیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے مندہ حال وزیراں دا اے آندی تے دس دیے سبنا نوں بن جاندی ہے کام بنیرے دا ابو عامر آتے نے میں انہوں دفن کر دیتا ہے اس تو بعد میں انگوٹھی تے اے قرآن وقت دا حکمران ہے ہارون رشید تک پہنچ جانا میں آکھیا ہارون رشید جنجے کا جوان سی اور تیرا نام بڑا لیندہ سی کیا تو جاننا ہے تے ابو عامر بصری آندے نے ہارون رشید نے جدو گل سنی فوراً میرے ہاتھ پھڑ لیندہ ہے آندہ کیڑے ہتھاں نال میرے پتر نو دفن کیتا ہی ویکھ لے عبداللہ اوٹ مسجد دیو ساتھیو جنہاں نے آخرت دا فکر کرنا ہوئے دنیا تے جدی زندگی بسر کرتے جائے لاہوریو لاہوریو دنیا تے اندر مگر رہن والے ہو حضرت ابو عامر بصری کہن لگے ہارون رشید میرا ہاتھ پھڑ دے نالے چومی جاندہ تے نالے روئی جاندہ آندہ تینوں نہیں سی پتا اور جوان سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ او دی لڑی دے اندروں آیا سی کہن لگا اوے ہارون رشید مینوں پتا ہوندا تے میں کدی بھی اودے کولوں کم نہ کرواوندا اور کائنات والیو موت تیرے سر تے پھردی ہے آخرت دی تیاری کر اے موت کسے نوں نہیں جیوندی کسے دا باپ تے تد بھی دنیا ٹر جانا ہے ماں تے تد بھی ٹر جانا ہے ویر تے ویراں نے ٹر جانا ہے کوئی یار بیلی تے تد بھی ٹر جانا ہے ایک وقت آنا ہے اے روح تیرے میرے جسم جو پرواز کر جانی ہے ہمیشہ کسے میں نہیں رہنا دنیا دے اتے ہر ایک نے جانا ہے وقت جدا بھی قریب آ جانا ہے جب میرے جسم جو روح پرواز کر جائے گی عبداللہ مسجد اور دے اندر پتا چل جائے گا لوگ جنازے واسطے دوروں دور آؤں گے آؤ جی جنازہ پڑھن چلیے کوئی اے نہیں آکھے گا اور انتظار کر لو خطیب دا جنازہ جے کوئی اے نہیں آکھے گا انتظار کر لو قاری صاحب دا جنازہ جے کوئی اے نہیں آکھے گا انتظار کر لو عالم دین دا جنازہ جے کوئی اے نہیں آکھے گا انتظار کر لو قاضی صاحب دا جنازہ جے سارے ہی کہن گے جلدی جلدی جنازہ پڑھاؤ ٹائم بڑا تھوڑا ہے کوئی تے تیرے جناب ٹائم دن جنازے چ شرکت کرن گے کوئی تے تیری 4 بجے قریب آن گے تے واپس چلے جان گے کئی تے تیری قبر تک جان گے واپس چلے جان گے کلا ہی آئے تے کلی ہی ٹر جانا قبر دی اندر کسے نے تیرے نال نہیں جانا اور کڑی چل دی رک جانی جدو چابی عمر دی مک جانی اور تیرے کم سارے وچ رہ جانے
پھڑیاں گولی موت دی سینے چ ٹھک جانی گھڑی چل دی رک جانی جدو چابی عمر دی مک جانی جڑے بچیاں نو لاڈ کروندا رہیا سونے کپڑے لے کے پواندا رہیا اج بازاراں وچ روندے نی دہی سک جانی آس مک جانی گھڑی چل دی رک جانی جدو چابی عمر دی مک جانی چاچے تائے تے ماپیو روون پے سورے سالے بھی بودیاں کھومن پے بھائی آکھن اج ساڈی باں بج گئی کمر بڈڑے باپ دی چک جانی گھڑی چل دی رک جانی جدو چابی عمر دی مک جانی اللہ فرماتے ہیں ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون 15 منٹ رہ گئے آؤ آخری واقعہ سناواں اور بھی علماء نے انہوں نے تقریر کرنیاں نے اللہ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اللہ دے نیک ولی آخری بات اللہ اپنی بات کو سمیٹا جلدی حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ حج واسطے سفر کرنے واسطے جا رہے ہیں تے رستے اندر جاندے ہیں سڑک دے کنارے تے ایک مائی پردہ کر کے بیٹھی ہے اللہ پردہ کر کے بیٹھی ہے تے روئی جاندی ہے تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے ہیں بی بی گل کی ہے کیوں تسی رو رہے جے پریشان ہو رہے جے تے جڑی بھی گل کردی ہے نا تے رب دا قرآن پڑھ دی پھر کہہ دیو سبحان اللہ ساڈیاں ماواں بھیناں نوں وی انج دا نیک کام کرن دی توفیق عطا فرمائے میرے بھائی شبیر پٹی صاحب تشریف فرمائے میری نظر پئی ماشاءاللہ اللہ بھائی شبیر دیاں محنتاں نوں قبول فرمائے دوسرے بھائی سیڈی سٹی سینٹر BS اسلامک سینٹر والے الحمدللہ تشریف لے آئے اللہ اس بھائی دیاں بھی محنتاں نوں قبول فرمائے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے نے بی بی گل کی ہے کیوں پریشان ہے کلی بیٹھی ہے اللہ شان سے آباد شیر انشاءاللہ سنا دیں تے بی بی کنارے تے بیٹھی ہے تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے ہیں بی بی السلام علیکم بی بی السلام علیکم تے اگو جواب دیں دیئے سلام قولا من رب الرحیم اندی ہے وے اللہ والے السلام دا جواب دیں دیئے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے ہیں بی بی کیوں پریشان کنارے تے بیٹھی ہے اگو قرآن پڑھ کے اندی ہے وَحَيْ وَسْلَلِ اللَّهُ فَمَا لَهُ مِنْ حَادٍ جڑا رستہ پھل جائے انہوں کوئی رستہ نہیں دسن والا اگر سیدھے راستے چلاؤں تے میرا رب بھی چلاؤں ہے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ فرماتے ہیں بی بی تینوں ایتھے کنی دیر ہو گئی ہے اندی ہے سلاسہ لیال سویجہ 3 دن تے 3 راتاں ہو گئی ہمیں حضرت عبداللہ بن مبارک آندے نے بی بی کتھوں آئی ہے اگو آندی ہے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اندیے میں
مسجد حرام تو تے بیت المقدس دی طرف جانا چاہنی ہوں، فلسطین دے علاقے اندر جانا چاہنی ہوں۔ حضرت عبداللہ بن مبارک آندے نے آپ بی بی تینوں پھر لے چلنا۔ بی بی اپنا پیر سواری تے رکھ دیئے تے نال کیا تو پڑھ دیئے وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ۔ مومنو یہ جڑا اپنی اکھاں پھیر لیندا تے نیویاں کر لیندا غیر محرم عورت والے نہیں ویندا۔ جوانو لوکاں دیاں دھیاں بہناں دے راہ تکن والے ہو، لوکاں دیاں دھیاں بہناں دی عزت دے ہاتھ پاؤن والے ہو، شرم کریا کرو اگر تیری بہن دی طرف کوئی دیکھے تیرے کولو برداشت نہیں ہوندا، تیری ماں والے کوئی ویکھے تیرے کولو برداشت نہیں ہوندا۔ جدوں تو کسے دی دھی ول وینا تے او کیویں برداشت کردا ہے، جدوں کسے دیاں دھیاں بہناں دے رستے روکنا او کیویں باپ جناب برداشت کردا تے ویر برداشت کردا ہے۔ کسے دیاں دھیاں بہناں ول نہ ویکھیا کر۔ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ سواری اتے بی بی بیٹھ جاندی ہے تے نال پڑھدی ہے سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وإنا إلی ربنا لمنقلبون۔ سواری تے بہن لگی ہے ایدا پیر کچاوے اندر ڈگ جاندا ہے، تکلیف دے پیر تے اوندی ہے، آندی کی الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ سواری تے بیٹھ جاندی ہے، سفر کرنا شروع کر دیندے نے تے جناب عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے بی بی تیرا کی نام ہے؟ آندی ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیہ۔ پھر ٹر پیندے نے چلدے ہیں تے جدوں مسجد اقصی فلسطین دے علاقے دے اندر بالکل قریب پہنچ جاندے نے تے عبداللہ بن مبارک آندے نے اوے بستی والے ہو تواڈے وچوں کوئی اسماعیل اسحاق نامی بندہ ہے ہوے تے جلدی دے نال میرے کول آ جائے۔ دو جوان آ جاندے نے آندے نے عبداللہ گل کی ہے آکھیا بی بی نو جان دے جے اے ساڈی والدہ ہے، آکھیا کلی سی تے میں انہوں نال لے کے آیا تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے ہیں رات پہ جاندی ہے تے میں اتھے ہی خیمہ لا لیا، باہر جناب شہروں ہی میں خیمہ لا کے رات میں گزاری۔ میں آکھیا صبح نو چلیں گے، رات دا کچھ وقت گزردا حصہ گزردا ہے، ادھروں سارے پاسے اعلان ہو رہے ہیں ایک مائیت آخری ٹائم میں حضرت عبداللہ بن مبارک دوڑ کے جاندے نے ویکھیا ہوئی بی بی تے موت دی کشمکش دے اندر ہے۔ میں کہیا اماں کی حال اماں کی گل بن گئی ہے، آندی ہے تو موت دا ویلا قریب آ گیا ہے، وجات سکرت الموت بالحق ذالک ما کنت منہ تحید۔ جڑا موت دا ویلا قریب ہے، سکرات قریب نے، موت دیاں سختیاں نے، روح پرواز کر جاندی ہے۔ حضرت عبداللہ بن مبارک آندے نے اوے پترو سانو مینوں اے تے گل دسو اے تہاڈی ماں گل گل نال قرآن پڑھدی ہے، کتھوں تربیت حاصل کیتی ہے؟ آندے نے ایتھے اج تو 30-35 سال پہلے خطیب آیا سی اور میں رب دے قرآن دی شان بیان کیتی تے میری ماں نے ادو ہی قرآن نال پیار پایا۔ اے سنیا سی جڑا قرآن پڑھدا ہے آخرت دی تیاری کردا ہے، اللہ قرآن دے بدلے اس بندے نو جنت عطا فرمائے گا۔ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ فرماندے نے میں رات ستا ماں اے ہوئی بی بی مل پیندی ہے، میں آکھیا اماں کی حال کس حالت دے اندر ہے؟ آندی پترا گل کی پوچھ
پوچھنا ہے قرآن میں پڑھے آئے آخرت دی تیاری میں کیتی ہے رب نے آخرت دی تیاری کرن دی وجہ تو قرآن پڑھن دی وجہ تو رب نے مینوں اپنا دیدار بھی دیتا تے جنت دا داخلہ بھی نصیب کر دیتا ہے کہہ دو سبحان اللہ اے ہے قرآن دی عظمت اے ہے آخرت دی تیاری جو انسان کرن تے آئے اسی بھول گئے ہیں اللہ نے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون اور جن تے انسان آئے میری پوجا کرن واسطے اے لڑدے پے اللہ اللہ آخری شعر سنو آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا اور جنوں جنت چاہی دی کہہ دے سبحان اللہ آخری شعر اسلام ہے پھر پتہ نہیں زندگی رہی کہ تو ملاقات ہونی ہے بھائی اسلام صاحب کہہ دے سبحان اللہ آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جنبی دے آکھے رب دے وے گا جنت آپ پھر لگ جنبی دے آکھے رب دے وے گا جنت آپ نہ کر تو ظلم تے پاپے ایتھے بیٹھ صدا نہیں رہنا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا چھڑ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی جڑا نبی دا غلام کہے سبحان اللہ پھر کہہ دو سبحان اللہ چھٹ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تین ہوراں وی دین سلامی پال سنت والا گینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا میرے ویر نے آکھا جی شیر صحابہ دے بارے اے پیروں ننگے تے پیٹوں بھوکے اتن والے لیے اے نال نبی تے نس دے جاؤں کارن جنگ شریرہ بھوک لگے تے پتر درختاں تور شتابی کھاندے جس دم سونے دا چہرہ بندے پھر فاقے یاد نہ رہین دے یار زندہ صحبت باقی پھر موقع ملے حاضر ہوں گے وما علینا الا البلاغ